زندہ اور سلامت رہو. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, عدل انصاف دی دنیا دا سلطان کریم علی ہے. عدل انصاف دی دنیا دا سلطان کریم علی ہے. دی معاشر دے جنت دوزخ کرسی تقسیم علی ہے. ہر فیصلہ رب دا خوش تھی کے کیتا تسلیم علی ہے. جد انصاف نالائن بطول کرے او شخص عظیم علی ہے. نعرہ حیدری. ہوں جناب دے سامنے ذاکر اہل بیت ملک محمد سکلین صاحب اے پڑھ دین, اور انہاں دے بعد بحر المصائب ساڈے ضلعے دی مایا ناز ہستی کسے تارب دے محتاج نہیں. جناب قبلہ کعبہ سید شفقت حسین شاہ بخاری آپ جاننا سادات. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے, عبادت سمجھ کے بلند صلوات پڑھو. نعرہ تکبیر. خالق حقیقی دا نام بہت بلند ہے, بلند آواز نال نعرہ تکبیر, نعرہ رسالت. سب حلالی مولی مل کے نعرہ حیدری, با آواز بلند صلوات پڑھو. ماشاءاللہ لا ولا قوۃ الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین, الصلاۃ والسلام علی من کان آدم بین الماء والتین, محبت بھری بلند صلوات. الصلاة والسلام علی رسول الکریم اشرف الانبیاء والمرسلین سیدنا و نبینا وطبیب قلوبنا ابوالقاسم محمد محمدی ذات سونی صلوات. جڑے رومن دی نیت تے آئے ہو, غریب المظلوم کیا کہ حسین غریب تے مظلوم, المظلوم المقتول اکبر دا قاتل ہس ہس کے. کوئی زیادہ دیر نہیں, جڑے بندے سنیت تے ٹر کے آئے ہو اپنے وطن تے بہ کے بے وطن رواویں, ذہن شام لے ونجو شرابی دا دربار زینب انج کھڑی آئی. علی دیا نواں تے دھیاں اس انداز نال کھڑی آئیں, قاتلاں دے انعام منگدے ن رسویں. ایک حرام زادہ آئے ہے جہاں دے ہاتھ حسین دے اکبر دا سر آئی, کہ توجہ کیتی ہے کہیں نہیں کیتی, میں آکھے حسین دا ہاتھ اکبر دی ازل پہنچ آئی, آدھے یزید میں نو وڈا انعام دے. حرام زادہ دے تے کیڑا ظلم کیتے جو وڈا انعام منگ دے, جڑی حرام زادے گل کیتی ہے وین دی شکل اچ پیا دا اکبر دا قاتل ہس ہس کے. تے کھڑا ڈین دے جنگ دا حالے آدھا کھڑا میں یوسف لہے گل تے یہ نا چاچا ہائیو سیدہ دا جیندی عمر اٹھارہ. بسم اللہ کرا میں ہزار دفعہ کا میں یوسف لہے آئے
आयो सईद जी उम्र 18 खुदा गवाए चाचा जी वेण त मैं बहु सोना की तई कि ना दे मुंह छाए निकली कि ना दे मुंह छाए नहीं निकली हराम ज्यादा उच्चे आवाज नाल खड़ा दे मैं जान के बरछी हायो भांग छोड़ी राखा दिल वेच खा सखिया ले जदा बुढ़ड़ा पियो बिस्मिल्लाह करा बिस्मिल्लाह करा हराम ज़्यादा उच्चे आवाज नाल खड़ा दे मैं जान के बरछी हायो भान छोड़ी राखा दे लवेच खास ओखिया ले जदा बुढ़ड़ा पियो आसी लाशी उते टोर वैसी पुदार बात।